القایم سنٹر کی شاور ختم القرآن دے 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 رحمت نونن بمرائی کلی باران دے القایم سنٹر کی شاور ختم القرآن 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 دے راغلی معشومان خورشیدی بابل شان رسول دا بابلان راغلی معشومان خورشیدی بابل شان رسول دا بابلان راغلی عالمان دیدن شوے گلستان دے القایم سنٹر شاور ختم القرآن دے القایم سنٹر کی شاور ختم القرآن دے کرم صدر سبحان باقی نشر ارمان پورا مکہ قرآن کرم صدر سبحان باقی نشر ارمان پورا مکہ قرآن قرآن باہر جاوان کا غزو تک جوان دے القایم سنٹر کی شاور ختم القرآن دے القایم سنٹر کی شاور ختم القرآن دے قرآن زبور انجیل قرآن دیر تعویل پڑھا لکھا تفصیل قرآن زبور انجیل قرآن دیر تعویل پڑھا لکھا تفصیل پڑھ دو کتابوں کی قرآن مزر درمان دے القایم سنٹر کی شاور ختم القرآن دے القایم سنٹر کی شاور ختم القرآن دے ہر جئی صفات قرآن دستراحات دریا رد جانا دے ہر جئی صفات قرآن دستراحات دریا رد جانا دے قرآن شاور نازل بنا بھی آخر زمان دے القایم سنٹر کی شاور ختم القرآن دے القایم سنٹر کی شاور ختم القرآن دے قرآن وصل ثواب ہر ٹکے نایات دا آخری کتاب دے قرآن وصل ثواب ہر ٹکے نایات دا آخری کتاب دے قرآن بجے